داتا داتا کر کے اٹھاں گے علی حجویری دے گن گا کے اٹھاں گے اللہ فرماندا ذات دا کتا ہو کے ویکھو تے صحیح غار دا بوا نہیں چھڈیا غار دے اندر میرے سجن بیٹھے ہوئے نے اے میرے بیلی بیٹھے ہوئے نے میرے یار بیٹھے ہوئے نے ہر بسجود ہون والے بیٹھے نے جمعے والے دن جمعے دیاں نمازاں پڑھن والے بیٹھے نے اذاناں دین والے بیٹھے نے عبادت گزار بیٹھے نے اے رب کائنات نے اس کتے دے بہن دا سٹائل قرآن اندر بیان کیتا میں کہا مولا قرآن دی فکر سمجھ چا گئی قرآن دا انداز سمجھ چا گیا اسی نیکاں بندیاں دے نال تعلق مضبوط رکھنا ہے سلطان العارفین سلطان باہو دے دربار تے جانا ہے آکے کیوں جانا ہے میں کہا تعلق مضبوط کرنا ہے آکے تسی شرک کر دیو بدعت کر دیو میں کہا نا اسی سلطان باہو نو رب من کے نہیں جاندے رب دا یار بن کے رب دا بندہ من کے جانے ہیں اسی دین لے کے جانے ہیں مولا اسی تیڑیاں نمازاں نہیں پڑھ سکے پر تیرا اے علی حجویری تے تیریاں بڑیاں نمازاں پڑھ دا رہا ایس پیر سیال لجپال تے بڑیاں نمازاں پڑھ دا رہا یہ تے شہنشاہ گولڈا تے شریعت تے طریقت دیاں لوکاں پڑیاں بنا کے دین دا رہا معرفت حقیقت دیاں گلاں سمجھان دا رہا مولا اینا بندیاں دے کولا کے اسی اس لئی بیٹھے ہیں کیونکہ پھل چولی وچوں تے پھلاں دی خوشبو آندی ہے پٹھی گل پئیے تے پٹھی آگ اے بندے دے کپڑیاں نو ساڑ دین دیئے اے نا دی صحبت جے بیٹھے ہیں کہ چنگے یاراں کول بیٹھیے تے چنگے یاراں تو بندے دی صحبت دا پتہ لگدا ہے کہندے نے بندہ نمازیاں چ بیٹھا بندہ چنگا ہوے گا تے چوراں شرابیاں زانیاں نال یاری بنا کے بیٹھا ہوے گا تے پوچھن دی لوڑ نہیں ہے بندہ کنجدا ہے ننگدیاں وڑدیاں چرستیاں وچوں لوکی آپ ہی دس دین گے چوراں نال بیٹھا ہے بندہ آپ بھی چور ہوے گا چوراں نال بیٹھے گا ویکھن والے سمجھ گئے بندہ چور بیٹھا ہے یہ بندہ شرابیاں نال بیٹھے گا ویکھن والے بندیاں نو صحبت تو پتہ لگ جائے گا کیونکہ جنج دی طبیعت ہوے اونج دے بندے دے یار ہوندے نے بولو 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 بلہ فتح بعد والے گل سمجھ چاہے تے کلا سر نہیں ہلانا سبحان اللہ آکھنی ہے تاکہ مینوں پتہ لگے شہزاد بدر شاہ یہ مضمون دے وے تے گل سمجھ چاہے یہ جہو جے بندے جے خطیباں نال بیٹھو گے تے تیری عبادت دا تاثر جائے گا بندے دے گردو پیش دا جڑا ماحول ہے بندے دی طبیعت اثر انداز ہوندا ہے لوگو جے بندے دے آسے پاسے بندے تاش کھیلن والے جواری بیٹھے ہون گے انہاں دی صحبت دا اثر بندے دی طبیعت نظر آئے گا بچہ جس ماحول وچ پلدا بڑھدا ہے نا اس بچے دی طبیعت او دے گردو پیش دے ماحول دا تاثر ضرور ملدا ہے اثر ضرور ملدا ہے ماحول دا اگر شرابی بیٹھے ہون گے شرابیاں دا اثر ضرور ہوے گا پورا نہ ہوے تے تھوڑا ہوے گا جواریاں دا اثر ضرور ہوے گا اے سود کھانا لیاں دا اثر ضرور ہوے گا لوگوں جے بندے لڑا کے رہندے ہون گے محلے وچ او بھی چار بٹن کھول کے سینہ کٹ کے ترے گا آکھے گا اے ہوئی کل کائنات ہے میرے محلے والے سارے انجی تردے نے اللہ جانے انجی تریا جاندا ہے اوے بندہ علی حجویری داتا پیا دے دروازے تے بیٹھا ہوئے سارے بندے سر سجدے وچ اللہ دی توحید دے نعرے لاندے ہون او دی طبیعت اثر ہوے گا آکھے گا اے ہوئی کل کائنات تھے توحید نعرے لائے جائے